انہاں حکم کیتا ہے کہ اگر ملازم بھٹی دی خوشبو نہ آئی تے میں اٹھ نہیں کر سکدا خوشبو آندی پئی ہے چلو اے سارے راضی ہو گئے ہو تے بزرگ کہتا ہے کہ اندر ہی رہنا لین جانے تے حسین جانے سجا جی میں بزرگ پڑھتے رہتے ہیں مجلس Yeah.
Yeah.
زندہ باد آنکھیں بولو یار تو ہے زندہ باد آنکھیں نانا حسین دا کائنات دی قیمت صدر کوئی وضاحت نہیں میرے بعد میرے استان الہرا تشریف فرمائے ہونا کو زیادہ دیر تکلیف ہی نہ لینا چاہندا تے اپنے ٹائم تو گھاٹی نہ کرنا چاہندا سر جاڑا کائنات دی قیمت شہ جناب دے حوالے کر کے تے گل کر پیا دا کال بلا کر گئی سدا لا جنہ گھراں تے غازی شہنشاہ دا عالم ہے اور الحمدللہ سارے دے گھراں تے غازی شہنشاہ دا عالم ہے اساں تے دیکھ کے ٹھڑدے ہیں بھائی مجاور تے کوئی اوہی ہے جڑا تیرے راہ تبدیل کر وندا ہے سچاونا کہنا دی قیمت شہر جڑا راہ تبدیل کر وندا ہے میں اون دے نال مخاطب ہو کے آخری سطر دے سامنے چاہنا اساں گھر تے عالم لیندا کیوں وا سچاونا تے گل کر پیا دا اج بنا جی سوڑا چلو آپ ہے
سرکار آوے آمین چاہ دو اوپر دلان دے انجل اللہ بھی سرکار آسن ہر اللہ دار دے گھر جئی میں خوشی ہو سی جی میں جان کو در دے شادی جی خوشی ہو دی ہے بلکہ اس کو بھی زیادہ خوشی ہو سی بدر کا اوپر دلان دے انجل اللہ بھی سرکار آسن ولی میں کھٹی موجود ہو سا ولی میں کھٹی موجود ہو سا جناب سجاد جی میں آلیا کھڑی ہے پتر دی
کرتے حضرت علی سجاد ڈوب لتا میرے بھرا وال کیتی ہے اکھ تا ایک گل میں عباس نال کرے دیا اقام دی آواز دے پھپھی اما آکھیا کر چالی ہے میری سر رلی ہے روک کوئی ادی تا حکم مزے مدہ ہاشم چادا تے محلہ بہبال تو پیا او ہن تران تے اما سیٹھ آیا I'll come get along.